غم حسین فرج کا عطا فرمائے خدا سرور دی انہاں دی عطا دی باغ دی لنگر نیاز آندی اپنی بارگاہ حضور تے مقبول اے سالانہ ڈیوٹی انہاں دی میرے مولا اے ڈیوٹی انہاں دی اپنی بارگاہ حضور تے مقبول اس دے صدقے روزگار اضافہ فرمایا انہاں دی پریشانیاں دور فرمایا مدثر رو تے انہاں دے والد صاحب نوں صحت تے تندرستی عطا فرمایا انہاں جڑے باقی بیمار انہاں نوں صحت تے تندرستی عطا فرمایا پوری فیملی دی میرے مولا خیر کرو ساری فیملی نوں صحت تندرستی عطا فرمایا انہاں دے والدین مرحومین جتنے بھی ہیں میرے مولا تمام مرحومین حاضرین تے مرحومین اور جنہاں دا کوئی دعا کرنے والا نہیں جتنے سارے ماتھی نو خان شاعر دنیا ٹور گئے سارے دی اہل محلہ جتنے بھی تھے میرے مولا سادات اور جتنے بھی کار میرے مولا انہوں نے دنیا ٹور گئے میرے مولا اپنے اپنے مرحومین کے نام دعا کرو اور تمام مرحومین کے مزید درجات بلند فرما اور انہاں دی مغفرت فرما اور میرا گناہ معاف فرما مالکاں دے قدماں جنت الفردوس جگہ فرما میں مشتاق دعا کر چھوڑنا تساں دعا میرے تک پہنچائیاں اور دلاں دا حال جاننے نام لیوا تے بہت لمبا ہو جانا ہے سارے دی دعاواں اس جان گیاں تساں صرف اپنی دعاواں امین آکھدے رہو جڑے جڑے مومن مومنات میرے خان حاضرین وچ میں اہل بندہ چ بانیان چ جڑے بھی بیمار ہیں میرے مولا روح سے عطا فرما جڑے پریشانیاں دور فرما جڑے بے اولاد اور نادر عطا فرماؤ پریشان کرو بیمار ہیں بہت سارے بندے میں نے آکھیا جڑے بیمار ہیں میرے مولا انہاں نوں صحت تندرستی عطا فرما جڑے پریشانیاں دور فرما میرے بھائی دے کرنا دا مسئلہ میرے مولا جلد سنائی آنا چھوڑ جا پریشانیاں دور فرماؤ جڑے بے اولاد اور نادر عطا فرماؤ جڑے بے روزگار عطا فرماؤ روزگار برکت پاؤ جڑے بے گناہ قیادت رہا فرماؤ انہاں ماتیاں نو خانہ دے حاضرین دے اپنے گھر میرے مولا نو خانہ عطا فرماؤ میرے مولا جتنے سونے ایام گزرے جڑے کہ سفر دے ربیع الاول دے ایام میرے مولا تمام بانیان دی تمام ماتمیاں دی تمام سنتاں دی تمام عزاداراں دی بلائیاں دی جس نگری چ بھی ہے میرے مولا تمام دی میرے مولا غیب وچ مدد فرمایا جانی مالی غیب وچ مدد فرمایا سوائے غم حسین دے کوئی غم نہ دیو ہماری ڈیوٹیاں ساری غیب وچ مدد فرمایو ساری مستورات ماواں بہناں دیاں دعاواں بھی اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما ساری مستورات دے پردے سلامت رکھو انہاں بچیاں جنہیں امتحان دیتے ہیں یا حاضرین یا بانیان یا اہل محلہ جتنے بھی میرے مولا زندگی دے کسے امتحان چڑھ اس امتحان پاس فرما ماں دے بچے مائیاں تک زہرات نہیں جا سکے مولا انہوں نے اپنے در تے بلاؤ انہوں نے اپنے در تے بلاؤ ایسی جا چکی ہے سانو سارے معرفت دے نال بار بار اپنے در تے بلاؤ مولا سے رات ایک مسئلہ بڑھیا ہے دعا کرو میرے مولا جتنے زائرین گئے خیر خیریت میرے مولا ڈیوٹیاں کر کے خیر خیریت نال واپس آ جائے میرے مولا تمام جڑے دشمن ہیں میرے مولا انہوں نے نصرت و نبوت فرما میرے مولا سارے ملک پاک دی خیر فرماؤ میرے مولا کوئی اچھے کو بنا دیو میرے مولا ملک پاک دی خیر ہوئے سارے تو سوائے غم حسین دے کوئی غم نہ دیو غم حسین سر رج کے عطا فرمایا پھر دعا کر رہے ہیں مدثر نے والد صاحب نو صحت دیو حاضرین جڑے بیمار ہیں انہاں نو صحت دیو انہاں دی لنگر نیاز حاضری اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما اس دے صدقے روزگار اضافہ فرما میرے مولا انہاں تمام دی ڈیوٹیاں قبول فرمایو پھر میں دعا کرن لگا